राजू ने गूगल बाने कार को समझ में कार को गूगल बांधे आज स्टार्ट प्रसाद द गूगल से कार के मुताबिक www.google.com सही शम दे गूगल तस्वीर ली थी गूगल नो मुझे दौरे दे लेकर ना वेबसाइट इसे दे वेबसाइट देर वो तीन वेबसाइट दे मैं इसे www.google.com दारा दे इसे दे वेबसाइट दे अवदा बेसिकली इस्तेमाली के सर पारा या द सर पारा मंगा द गूगल इंतखाब को या गूगल मंगा सर पारा जो मैं पर मुझे जी दिस वेबसाइट इज यूज टू गेट इंफॉर्मेशन मुंगा बेसिकली द वेबसाइट इस्तेमाल हो दस द पारा द इंफॉर्मेशन द पारा द मालूम द पारा सुमर चे मुंग मालूम पकार भी मुंग बचर तजू गूगल तबजू और द गूगल नमूंगा कवल शू चे यो इन्फॉर्मेशन से हासिल को लगा के चले मुंग सर मेडिकल इंफॉर्मेशन पकारी लगा द टिप द पारा मालूम पकारी दाम तासु द गूगल नगस्ते शे कचरे तासु यो एंटीवायरस डाउनलोड कोई दाम तासु द गूगल नगस्ते शे कयो बुक डाउनलोड कोई आगाम तासु गूगल नगस्ते शे बरहाल चे से तासु पकार भी सॉफ्टवेयर पकार भी टेक्स पकार भी ऑडियो पकार भी यो ऑडियो द पारा मुंग सर बाकायदा यो खपल वेबसाइट दी लगा मतलब अफगान mp3.com दा चांस कम दे या pashto.net.com सही शो मुख्तलिफ द ऑडियो द पारा दी दा शान इंडियन अमू सरा इंडियन mp3.com वगैरह वगैरह मुख्तलिफ वेबसाइट दी जे पागे बाने मुंग कोले शो जे ऑडियो सॉन्ग जान द पारा सको डाउनलोड को फ आम गूगल मुंग इस्तेमाल हो द सद पारा द इंफॉर्मेशन द पारा शे सस्ता सो पकार भी दयो कस बार के दयो अक्स अक्स कतल वाड़े दाग अक्सुन कतल वाड़े दाग बार के मालूम अगस्तल वाड़े द टोल मुंग द गूगल ना अगस्ते शो दे तमुंगा सिंपली वी कैन से दे तमुंगा वी कैन से दे तमुंगा सो वायो सर्च इंजन वायो सो तो वेरी शी सर्च इंजन दे तमुंगा सर्च इंजन वायो गूगल तसे वेरी शी सर्च इंजन होता वेरी शी जिस सस्ता जरूरत या बता सुले सके दावा दर कई दिन अलावा दे तो बड़ी के मुंगा जान द पारा ला सुबह नुमर दिले जीमेल जीमेल नुमर दिले गूगल मेल जिस तो वेरी शी मुंगा जान द पारा पर जीमेल के वो अकाउंट जोड़ो फसल की जोड़ो तो जी मेल के अकाउंट जोड़ो जो आगा अकाउंट के आगा अकाउंट मुंग तबिया जरूरत राजी पकम देखी फो यूट्यूब के पकम देखी जरूरत राजी फो यूट्यूब के यूट्यूब जी मेल के बता सो फो गूगल के ताज जान पारे अकाउंट जोड़ो ले शही सही था चिबे पर किताब लेके आम तौर पर संग पया हो कि आप हॉटमेल के मुंगा जोड़ खड़े हो हम दा शान या पर स्काइप के चिकम मुंग जोड़ खड़े हो हम दा शान मुंग पर जीमेल के हम जान लेओ अकाउंट जोड़ो तो अकाउंट जोड़ो नमक के मुंगा राजू पर गूगल बांध सको कार वको इंटरनेट एक्सप्लोरर था और इंटरनेट एक्सप्लोरर की सिंपल राशि लिखे गूगल जल तभी लिखो www.google समय तो लिखो गूगल और देना पास कंट्रोल एंटर कई डायरेक्ट रस्ता सो दा गूगल वेबसाइट से शी खलास पेश गूगल से कर के लिखा इंफॉर्मेशन द पारा मालूम हासिल हो द पारा मुंगा जिकम वेबसाइट यूज को दैट इज कॉल्ड गूगल टू गेट मालूम हासिल हो द पारा टीम ने रो तो गूगल उली के दा सादा कंट्रोल एंटर कई जेसर हम ता सुदा खलास होले छे दा यो ब्राउजर दे ददी पजे माने मुंगा यो बल ब्राउजर में इंतखाब को गूगल क्रोम दा कार दस करना डबल क्लिक के बदे माने हम ता सुदा खलास होले छे दा गोरा गूगल क्रोम दा मुख्तलिफ जी मेल सही दा गूगल सर्च यूट्यूब दा तासो बदी के सादम को लिशी या सिंपल राश है और दी देखे तो लिखे जो तम जमात सब पकार दी मात गूगल पकार दे बस गूगल में तो लिखो और दिन पास कंट्रोल एंटर कमा डायरेक्ट बता सो गूगल वेबसाइट से शी खलास पेश नेट हो ना ना भी खत्म हो ली बात गोरे बता हम गोरे जरा आजम दी देखिए बोले कि गूगल सिंपल बोले कि गूगल कंट्रोल एंटर कई डायरेक्ट वस्ता सुधा गूगल वेबसाइट से शी खलास पेश चकरा गूगल वेबसाइट खलास की नदी दस जी हाँ गोरे दा गूगल अफगानिस्तान
کچری تاسو په پښتو کې ګوره پهلو ګوره زه ګوګل په پښتو کې کار کوم نو را به چې په پښتو باندې په کلیک کې بیا بتاته ګوګل په پښتو کې شي نو پښتو کې ته لیکل کوه په پښتو کې بتاته انفارمیشن کوي ګوره ګوګل لټون ګوګل نه توکل په خدای صحیح شو کنه او زه دیم چې دری کې په کار دی نو سمپل راشي دری باندې کلیک کوي دری باندې باندې بتاته در کې چیرې کوم پښتو کې لیکل ګوره دا چشمه نه وي شما او جستجو تصاویر او جی میل او ترجمه او کنه مختلف انفارمیشن زده تم جره زبدی نه پویګه ما ته پکار دے پس کې په انګلیش کې انګلیش وای غیب کو گوگل ڈاٹ کام باندې کلک کئ صحیح دا بر ته واپس کې انګلیش کې شي یا دې کې بتاو ته انګلیش راغلی زده تم چې ما ته په انګلیش کې پکار دے بس مو خلک ډیر په دې انګلیش باندې پوی کو کنه نور خو فارسی مارسی مونته نه راځي زمرا خاص زبر اعظم ونه لیکل پکې ورشه ته راشو گوگل تا دا وره تاسو سو دا اصل کې مونږ عام طور باندې ګوګل چې کوم دې مونږ د هغه لپاره استعمالو هغه کې ته لیکل کول شي او انفارمیشن لپاره صحیح ده په دې کې پہله ګورل ته وګورئ تاسو یو مطلب یوټیوب دی که تاسو د دې ویب سایټ نه ډایرکټ یوټیوب ته تک واړئ نو تاسو په دې کلیک کړئ ډایرکټ به تاسو یوټیوب ته یوسئ ګورئ زر اعظم په یو باندې مې کلیک کړ ډایرکټ به تاسو یوټیوب ته وړئ چیرته به وړئ یوټیوب اکاؤنٹ ته ښکاري کنه ګوګل اکاؤنٹ یا د یوټیوب اکاؤنٹ دی تاسو کولی شئ چې اکاؤنٹ تاسو جوړ کړئ او بیا وروسته اکاؤنٹ جوړو چې اکاؤنٹ څنګه جوړیږي او یوټیوب کې مونږ ډیټا خپل ډیټا څنګه اچو او هغه څنګه ګورو وغیرہ وغیرہ خو سمپل تاسو کولی شئ چې واپس بیک تر اعظم بل موږ سره د سرچ سرچ څه کار کوي عام طور باندې مونږ په سرچ باندې کار کوو سرچ مطلب زه څه تلاش کول چې څه تاسو په کاري بس دي کې وته لیکي زه ته هم چې ما ته په کار دي چې واټ از کمپیوټر کمپیوټر مې وته ولیکل چې کمپیوټر څه ته ویلې شي او دنه پس انټر کما نو د کمپیوټر باره کې بتاته دنیا معلومات درکی درې کړه نه ګورې وی کمپیوټر چې کوم دی کمپیوټر از ا جنرال پرپز ډیوایس دیٹ کین وغیرہ وغیرہ This is called link. دې تصویري شي لینک لکه مونږ په ورډ ایکسل پاور پوینټ هغه کې ویلیو کنه چې رقم مونږ په یو سیس باندې کلیک کړو ډایرکټ با هغه لینک کمانو ویلیو کنه لینک چې په سمانی مونږ کلیک کړو ډایرکټ ول تاسو څنګه کنه نو دا مونږ ته لینک راغو ګورې یو دا لینک راک دایره تراک دایره ترانک مختلف لینک سره راکړه چې په کوم لینک باندې ته کلیک کې امک کزه ته بدې سکی وړي نو دا د کمپیوټر باندې کې مختلف قسم لینکس درکړه لاندې پکې پکچر وغیرہ ور کړی دي سرچ related to computer computer cell bara ke information gwaadi who invented the computer computer cha jo kade the computer parts katal gwaadi history katal gwaadi definition katal gwaadi hp walmart computer dell computer wagaira wagaira sahi da che sasta so pakari zo dem che na bas zo gwaadam the computer definition no ra che sem par bari first link bane so kai yo click kai che kana for first link bane click kama no da bos mung ta duniya malumat ra ki da sab ara ki the computer bara ki no ta so be kari sida ugora دا در ته مخامخ کمپیوټر در کړی دی ښکاری دا در ته د کمپیوټر عکس در کړی دی مختلف پارټس یې ته پکې خودلی دي او دلته کې د کمپیوټر باندې کې پوره معلومات در کړی د دې ځای نه والا تر دې پورې دا ښکاری دی ته کنه د دې ځای نه والا تر دې پورې دا دنیا انفارمیشن دی دا وره د دې پورې ښکاری کنه دا دنیا انفارمیشن چې کمپیوټر باندې کې در کړی دی ته غواړي چې دا ځان سره سیف کې لکه مطلب دا معلومات دي کنه دا معلومات دي دین علاوه لاندې کتا سوچري هیستوري اف کمپیوټر دا وګوره دا تاسو ښکاری دا ماشين کاری دی مشین ته وګورئ تاسو کنه د جرک لوم ان ډیسپلی از د میوزیم اف ساينس اینڈ انډستری ان د مانچسٹر انگلینڈ واز د فرسٹ پروگرامیبل ڈیوائس نور خو پریز ماوس کې څه فرق راځي خاګور دا وګوره دا تاسو دنیا معلومات کا چې لاندې پکې راشي دا وګوره یو سیز له موږ ورکړو چې واټ از کمپیوټر کمپیوټر څه ته ویلې شي او کمپیوټر بارے کې د دنیا انفارمیشن درکو څه شو کمپیوټر بارے کې د دنیا معلومات درکو ګوره دا کس ته جیکټ ام جیکټ دا کس ته کتا سو یو کس مثلا نو دا وګوره دنیا دومره معلومات یو لغت ته تمام ورک او په ګوګل کې دا سرچ انجن دی دا ګوره دنیا معلومات له درکو دا ښکاری کنه ګوره دا تقریبا ټول آی ټی د سیمی کنډکټر اینڈ مایکرو پروسیسر دا ګوره دا پروګرام اوبر دی د پهل ځل چې کوم دی دا پروګرامینګ لینګویجز نو دا جوړ کړی ایل ان ټرنینګ واز د انفلوئنس کمپیوټر ساينټیسټ
داوګر دا دنیا معلومات دره درکو نو خبر میکول د دې چیرې کتا سو چیرې معلومات واړی نو تم چیرې بس زما د کمپیوټر باره کې معلومات پکار دی نو بس را شدلتا کتا سو زدار غسل واړی سلیکټ کې دې دې نواله تر دې پورې چې کم ځای پورې تاسو د دې سلیکشن کوی دې پر میو کو رائټ پک کلک کا او د دې کې دې سو کاپی کاپی را شخپل پروگرام تخلاص کا ورڈ تخلاص ان کیس نوٹ پیڈ تخلاص اور دن پاس دلتا پیس کا چھ سنگے پیس کا ماں اماں معلومات کم چمگا دا انٹرنیٹ کی دی ما سر را لے پکم دے کی ورڈ پروگرام ان تاسو پاس آنا بانی زان لے یو نوٹس تیار ہو لے شی سب یو نوٹس تیار ہو لے شی بیا رازم مدل تکی نو برا اکس دا پکار دے سمپل پا اکس بانی کلک اس اکسو نا ڈیر دی گورا دا اکس بانی مانگا کلک کاری دیتا کنا اس دا اکس سو کنا مانگ سرا دویم چیرې د دې عکس په پکار دی رائټ پک کلک کا او سیو از ا پکچر ښکاری تاسو ته کنه یا پرنٹ پکچر یا سیو از ا پکچر یا سیټیز بیک گراوند په دې خو تاسو نور پوهیږئ زه تم چې سیو از ا پکچر راشه دا عکس ماتا په ډیسک ټاپ باندې د سپونو باندې ان کیس دا نوم لور کې یا علماء نوم ورکو چی سو مدر بورډ زه نوټس تیارو ما او مختلف عکسونه می پکار دی اوکے کما دا مدر بورډ په نوم چې کوم فایل وځم غوښته شه سیو شدا وګړه دې کنه دې ښکاری هغه عکس دې کنه نو چکم عکس تاسو دی کې ضرورت وی پکار وی نو تاسو کولای شئ چې هغه عکس ځان د پاره سکے را واخلئ دا وګوره کاری دا عکس واپس بیک شما دا وګوره کلیر شه کنه وګوره ته ملټی عکسونه دی په ملټی کې د یو نه زیات عکسونه دی چې کوم تاسو ضرورت وی یا د دې په ځای باندې کچری کله دې نه مونږ عکسونه نه راخلو عکسونه د پاره مونږ راځو بیک دلته راشو بیک عکسونه د پاره مونږ بیا ایمیج انتخاب کو دسو د ایمیج لکه زه تم چیرې نور سم راکاو صرف د کمپیوټر عکسونه راکنو ایمیج باندې کلک کړئ تاسو به صرف د کمپیوټر صدر کړئ عکسونه در کړئ دا وګوره دغه با انفارمیشن ډیر کم وی صرف عکسونه به وی دا وګوره ټول کمپیوټر سو دا وګوره د کمپیوټر مکمل دنیا رقم کمپیوټر به بیا ته غواړي زه تم چې نه د سیو کا چې ما ته یو خاص رقم کمپیوټر پکار دی ماډل یو ته دلته ولیکا دا ښکاری ته دا ځی کنه صحیح ده دلته ته ولیکا زه ته هم چې ما ته ډیل کمپیوټر پکار دی سو ډیل کمپیوټر او ډیل کې مې لیپ ټاپ پکار دی ډیل لیپ ټاپس اوکے کما دا ګورا اوس برته ډیل کمپیوټر درکې او ټول بدتا لیپ ټاپ درکې ښکاری دا ګورا ډیل دی کنه زه ته چې ډیل لیپ ټاپ او پر ډیل لیپ ټاپ کې بیا D630 D630 دنه پس یو کې کما نو ګور اوس برته اکسونه درکې صرف د D630 دا کمپیوټر په جنګا D630 ملي دی کنه دا هو ټول دلته هم استعمال کیدا کمپیوټر چې کم دی دا D630 نو صرف د D630 اغا انفارمیشن یې درکله زه دم چې D630 خود اغه ما سره څه پکار دی پرایس پکار دی پرایس پرایس ان انډیا ان پاکستان اوکے کما زبراشم زه تم چې ما ته پرایس هم پکې وخایا نو تاسو ګورئ په دې کې به ځینی کمپیوټر سره اعلان دی پرایس هم لیکلې وی ګینه کنه وی د دې پاسه تاسو درې کې ګوره انفارمیشن در کوي وې ډیل ڈی 630 لیټیټیوډ یوز پرایس ان پاکستان په دې باندې نه دی ورکړې دې باندې کلک کړي دې باندې نه دی ورکړې دې تر راشي دا وګوره ها لاندې پکې راشي دا هو ڈی 630 پرایس سی پی دې کړي لاندې ویزر روپے لاہور کمپیوٹر دل تک راشی دا ہوئی ہارڈ ڈسک دی کاری کنا دل تک راشی دیتے ہیں پرائس نہیں دور کڑا اخ وائیو دے سونی وائیو دل پرائس وہ یہ ویزر اخ کاری دیتا ڈی 630 کو ٹو ڈو لیپ ٹاپ چیپ سیل نات کراچی یہ ویزر نو ګورا پرایس سره زیری کې بیرته پرایس ام شو کړی وی تاسو باکه دا پرایس درکې چیرې دا دي سه دي پرایس ته دای ماډل دی او دا چې کوم دی دي انفارمیشن دی صحیح جو کنه نو تاسو به تل ته د کمپیوټر ماډل ولې کې زو تم چې ما سره ډیل پکار دی خو ډیل کې می کورای 3 پکار دی کوم یو کورای 3 اوکے کما ډیل کې مو ته کورای 3 یاد کو ورته به ته کورای 3 سیستم یو خی دا دي کنه دی ډیزاین کراغلی کنه زیاد دی ڈیزائن کی دی کنا کاری دے دے کنا صحیح دا نو گرے ڈیل کورائی 3 تو دیم چی پرائس را تو خیتا سو پرائس پرائس ان پاکستان اوکے کما یا ساتھی تا سو روزانہ خپل پرائس چی کولے شئی خواہ دے نیٹ دلارے کورائی 3 پرائس راشا یہ دو پاس ہو درے گا خواہ 70,000 کاری دے تا خواہ دا خو کورائی 7 آئی تنگ را دا کاری 70,000 دې پاس راشي کورای 3 کاری 48,000 دا دی اوس ها
48,000 نو تاسو چې مارکیټ ته ځئ کوشش کوئ چې تاسو خپل پرایس وګورئ په نیٹ باندې چې تاسو ته او باقاعده انفارمیشن درکوي 2.1 گیگا ہرٹز پروسیسر دے ادائی پرائز دے وغیرہ وغیرہ باقاعدہ دا تا تا آگے آگے انفارمیشن در کئی ہاں دا دنیا انفارمیشن دی تاسو دا نیٹ دلارے دا گوگل نا کتے شی صحیح دا کنا دا سی بیا لازم سرچ نا دلتا اگورا دلتا بے صرف معلومات در کئی صدر کئی معلومات در کئی وی ڈیل انسپائرن دا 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 کور آئی تری دمرا دمرا میموری دمرا جی بی ہارڈ ڈسک وغیرہ وغیرہ کو ونڈوز 7 بب کی وی چرے دی قیمت سدے نو پدے منچ کلک کے درن ورت دنیا انفارمیشن نوٹ در کی التا خو صرف اکسونا خی کنا دلتا بتا ستا دنیا انفارمیشن نورم در کی چے سو تاسو پدے سرچ بار کے اولی کئی اما گا بتا ستا سکئی شو کئی با نگورا ٹھیک شو ہجے تراشی یہ بھی کیلکولیٹ تھری منتھس وغیرہ وغیرہ ٹوٹل کاسٹ دوم روپے ٹوٹل کاسٹ را جی صحیح نا سکس منتھ وارنٹی پکی دا اوریجنل وارنٹی دا لوکل وارنٹی دا انٹرنیشنل وارنٹی دا صحیح دا ٹول معلومات تاسو پر نیٹ باندې اغستے شي صحیح دا وګوره دا کوٹیشن دے دا وګوره کاری وارنٹی ون ایئر مینوفیکچرر وارنٹی دا اغا سسٹم دے دا کاری کنا چې دا د سیزون وب کی وی دا وګوره مودوی چې ڈیل انسپایرن کورای 3 دا بگی مختلف انفارمیشن نور دی لان درا شیو گورے برینڈ ڈیل کیٹیگری نوٹ بک صحیح دا بگی دا بگی اگر سیزون دی کم کم جس بگی موجود دی کاری کنا چرا مائک دے پکے او مطلب سیڈی روم پکے کم لگے دلے دے دین علاوہ مختلف پوائنٹر ٹچ پیڈ پکے لگے دلے دے سکرین سمر دے ویب کیمرے سمر دا کیمرہ پاکستان نشتا این کارڈ پاکستان نشتا وائی فائی پاکستان نشتا مائک پاکستان نشتا دا ٹول سیزون انفارمیشن دی دے کدھر کڑی دی کاری دتا بے وارنٹی ورک کڑی چیو کال دی وارنٹی دا سکرین سائز دی 15.6 انچز دے ریم پکے دے سلور جی بی ڈی ڈی آر 3 او ہارڈ ڈرائیو چ کم دے اغا 360 جی بی دا او ویٹ چ کم دے اغا س تقریبا 2.5 کلو دے او انٹل ایچ ڈی دا گے گرافک دے ونڈوز 7 ہوم بیسک پکے ونڈو دا او سیکنڈ جنریشن کور آئی 3 او ڈی وی ڈی ڈرائیو نو دا چ کم دے انفارمیشن او دی سیٹ تے مخامخ تا صدر کڑی دی پرائس بدل کڑے وی نو رکھاری ٹوٹل کاسٹ کلیئر چھ کنا نو دی جنہ تاسو زان د پارا مختلف قسم معلومات اغستے شی واپس را دم بیک تا دا ہم خبر کول د کمپیوٹر بارے کی یا بیدا دین علاوہ زو تم چیرا ما تا د افغانستان بارے کی معلومات راکا اوکے کما د افغانستان بارے کی برتے دنیا معلومات در کی دو میں نہ افغانستان نہ زو تم چ افغانستان دا سائیکلوپیڈیا کاری کنا وار ان افغانستان 2001 ہسٹری اف افغانستان نیوز اف افغانستان بیا افغانستان سی آئی اے دا ورلڈ فیس بک او دا شان مختلف چکم دے ان لنکس تھی جس ستا سو ضرورت وی اگا تا سره دی جنا اگستے شی پوی گے بجے بنے کنا صحیح دا کنا زرا زم زو تیم چما سره پکار دی دا افغانستان بارے کی معلومات بس زبر اشم سمپل بدی باندې کلک کما دا افغانستان بارے کی بر تصدر کی معلومات در کی خدا پس کے دا پس سرچ کی او کچری دا گرا وی افغانستان دا آئی تھنک چکم دے دا داغي دا افغانستان ترانشتا کنا ذرا زم زو تیم چیز ماتے ڈاؤن لوڈ کا فکم دیکھی پڑے سٹاپ باندھے اور دینا پاس سو کما سٹارٹ ڈاؤن لوڈ کما اوپن ہی کوئی ہاں سوری پرونسیشن سجی مسرا افغانستان لکھا پرونسیشن مانگتا ہوئی سوی مانگتا پرونسیشن ہوئی اور دیدہ کہ داتا ہوئی چی پرشن دی پکے سیدہ او پشتو دای چکم دے آغا لینگویجز دی دای بکی سی دی پرشن لینگویج او پشتو لینگویج او دا اسلامی ریپبلک افغانستان او وغیرہ وغیرہ مختلف انفارمیشن دی بے پکی تاسو گو رہی صحیح دا چکم دے آغا ایٹ از سچو آغا دا غیر یاد کرے دے گیر چاپیر ملکو نے یاد دی وی بارڈر ایٹ از بارڈر بائی پاکستان ان دا ساؤتھ اینڈ دا ایسٹ ایران اینڈ دا ویسٹ ترکمانستان ازبکستان تاجکستان ان دا نارتھ چائنا از دا گیر چاپیر ملکو نے یاد دی چکم کم ملکو نے دی سر پا بارڈر مانی لگی دی دی پوئی گئے گا نا سنگا محلی وقو توئی کسو توئی جیشی او دا چکم دے مخکینی دا غخی چرا کم کم وقت کی چاچا پا دا کڑے احمد شاہ دورانی صحیح دا لکہ ان کیس دا گر تاس تا انفارمیشن دی وقت دی دا کہ دا کرنٹ انفارمیشن دی کیپیٹل سر دا گر پنقشہ کی دنیا پنقشہ کی افغانستان پا دی دے کے پروت تے خکاری دیتا دا دنیا پنقشہ کی افغانستان پا دی دے کے پروت تے دا فلیگ دے دا سر دے فلیگ دے او دا آگا دا افغانستان چکم سٹیم دے آگا گورنمنٹ دا یہ دولتی سٹیم دے
او نومي سره اسلامي ريپبلک افغانستان او جمهوري رياست افغانستان دري پرجين پښتو وغيرها وغيرها سي شو پدري کوي د سي دي او د سي دي سي دي په دا ورلد میپ کې دي کیپټل د دې سره کیپټل یې سره کابل ده کنه ان لارجست سيټي چې کوم ده هغه کوم ده دغه لارجست سيټي نه ده ورکړو مطلب دا ده او چې دومره دومره دا هغه احاطه ده نارت ویسټ افیشل لینگویج پښتو دری د دوه لینگویج په کې زیات خلک وایي کنه پښتو او دری افغان ګورنمنت اسلامیک ریپبلک پرزیدنت یې څوک ده حامد کرزی ده کنه لکه تاسو کې چې غور وکړئ د زمینه زیات کما تا وګورئ لکه پریزیڈنٹ حامد کرزئی وائس پریزیڈنٹ محمد فہیم کریم خلیلی او چیف جسٹس پہ جانے عدلی وزارت چکم مشر دے عبدالسلام عظیمی دے کس دے لیگسلیچر نیشنل اسمبلی اپر ہاؤس دا یا ستے دا دا دی آئین دے کنسٹیٹیوشن چی ستے ویش آئین دا غیب بارے کے پورا انفارمیشن دے کس سو سشو آئین ستے ہوئی آئین کنسٹیٹیوشن آئین اساس قانون اساس قانون څنګه دی دلته اپر هاوس لوهر سپیجنی هاوس اف ایلډر هاوس اف دی پیپل ها ول سیجر گاو فرست افغان سٹیټ دی وکی جوړ شو انډیپندنت فرام 1999 دی یونایټیډ کینګډم کله نه آزاد شو 1990 کی ایریا سبرا دا غره یس ٹوٹل ایریا سمرا دا گورا دا سمرا معلومات تی سمرا معلومات دی تاو زان لوالی چی ارا دا افغانستان چی کم ٹوٹل ایریا دا نو آغا سمرا دا سرور شپیتا شپاگلا کا وہ سلویغ ذرا 500 کلومیٹر بانی دا سدا پراتا دا او که سکوئر روټ هغه مایل باندې علي نو پنځه دوله کا یو پنځه زر او سو دوه سلوي ها سکوئر مایلز دې کسو ته مایل خو به زیات دي کنه واټر نیګلیجیبل دې پاپولیشن یې څومره دی ګوره دا د افغانستان چې کوم دی ټوټل پاپولیشن دی سو مساحت څه شي ته وایي تاسو څه ته وایي دا دی کنه دومره کیلومیټر باندې پروت دی ها سروش پیت زر درشن سمتنګ پروت دی کیلومیټر باندې صحیح شو خدای مطلب دای پاپولیشن دی پاپولیشن آبادی صحیح ده مختلف مقدار سره جی ڈی پی گورنمنٹ ڈیولپمنٹ سشیدے سے دارشان سے پانڈون چی ارس سے طریقے سے ٹوٹل دا کی گی خا نومینل ٹوٹل برحال دا گورا تاسو کرنسی چی کم دے افغانی دا سیدا ٹائم زون چی کم دے اگا دا دے ڈیورس آن رائٹ کالن کوڈ گورا افغانستان کوڈ سے دے انٹی تری دے کنا آئی ایس او دا دینا سرٹیفائیو اے ایف او انٹرنیٹ ٹی ایل ڈی اے ایف لیکن تاسو اکثر بجی دے رہے کنا چی تاسو کلا موڈیم کنے کوئی نو تاسو ری کچھ انٹرنیٹ ڈاٹ internet.mtn.af.com یا .com af ویو دا سی کنا نو دا آغا انفارمیشن دی اگر پشتو ٹیکس چکم دے یا مختلف انفارمیشن دی نو تاسو کچری غور رو کئی نو تاسو کولی ہی چی دا افغانستان بارے کے با کمپلیٹ یو انفارمیشن واخ لے بیار آزما بیکتا دو تم چما تھا دا حامد کرزی دا افغانستان پریزیڈنٹ افغانستان پریزیڈنٹ بارے کرا تا معلومات راکا افغانستان پریزیڈنٹ میں تو لکھ گورا حامد کرزئی ود افغانستان سے پریزیڈنٹ دے کاری دیتا کنا نیوز او افغانستان پریزیڈنٹ حامد کرزئی سیکس دا سی آئی آپریشن افغانستان دا پریزیڈنٹ مشرف خدا خو پریزیڈنٹ افغانستان دا دا انفارمیشن کو روا نو سمپل برا شو پدی با کلک کو اسو گورے اس برا تا اکسم و خوی او سر دا معلومات بم در کچی دا دا کم زیدے دا گورے پریزیڈنٹ اسلامیک ریپبلک افغانستان دے کنا Also, Afghanistan has only been a republic between 1973 and 1992 and from 2000 onwards before formation monarchy and versus the rules regulation di sayda che kam khana shuyo dil ta su gore power hamid karzai information tarashi sarashi hamid karzai information ta sai sho hamid karzai since the kam khana de the call دسمبر 17 سوک دنه تاسو کې چې حامد کرزی کله ناستو په دغه باندې نو تاسو چې ووم دسمبر کال 2000 سلور کې سٹایل هیز ایکسلنسی ریزیدنت پریزیدنت پیلس کابل صحیح شو افغانستان اپوینټر ډایرکټ پا
پاپولر ووٹ صحیح دا مطلب کم دینا راغلے او ڈائریکٹ اٹھو نے اگستی کنا 5 ایئر رینیویبل وانس مطلب دارے پینز ٹوٹل یا ٹرم لینتھ سو ٹائم دا پارے دے پینزو کار دا پارے کنا ہولڈر محمد داؤد خان محمد داؤد خان والد صاحب نو کسے گا فرسٹ ریپبلک ویب سائٹ آف دا پریزیڈنٹ دا انفارمیشن در کڑی دا وګره تاسو دا ټول انفارمیشن د بارے کې تاسو کته شي دا وګره حامد کرزی ټوټل اٹھو نه سو اغستیو دومره دومره اور سے اغستیو په دومره پرسنټیج باندې عبداللہ عبداللہ اور پسی چې کم دے دومره پرسنټ اغستیو او رمضان بشر دوست دومره اغستیو او دا چې کم دے دا د پریویس الیکشن دا دا اغستې دي ولسی جرګه ستاسو په دې دغه باندې نه پوهیږم اصل خبره دا ده اوس چې مونږ خپل دغه کنا غي باندې زه پوهیږم اگر ستاسو په دې دغه باندې نه پوهیږم دا ولې به تاسو ورکه خپل لینګویج کې کنا نو بل ته ار صدر ته در کوي په پښتو کې وته ولي کم در کوي ذرا شب ګور زه تم چیرې حامد کرزی سوک دے حامد کرزی بارے کے بارے معلومات در کی لیکن اور معلومات چیز کم زی وہ سب پیدائش دے دا دنیا معلومات حامد کرزی بارے کے دیکھو حامد کرزی جی سی ایم جی دا ورکڑی دی سیو تلی کری دی وہی گرینڈ کراس آف دا آرڈر ٹو دا مائیکل اینڈ دا سٹارٹ دا سابقہ دا گیا دی کم قسم لینگویج دا کئی پشتو لینگویج صحیح شو حامد کرزی دا نوم دے برن آن 24th of December 1957 دسمبر کال 1955 کے پیدا شیو از دا 12th اینڈ دا کرنٹ پریزیڈنٹ افغانستان دولسم او موجودہ پریزیڈنٹ دے ٹیکن آفس آن دسمبر 2001 دا وقت کے آفس تا کڑے ہی بیکم ا ڈومینیٹڈ پولیٹیکل فگر آف دا ریمول آف دا طالبان صحیح شو داغی دا ایم آئی ریٹ مطلب داغی حکومت نہ پس دارا گلے ڈیورنگ ڈسمبر انٹرنیشنل کانفرنس آن افغانستان جرمنی کرزئی وا سلیکٹڈ بائی دا پرومیننٹ افغانستان پولیٹیکل وغیرہ وغیرہ خوب اگر ٹول اگر انفارمیشن دی سیدا حامد کرزئی بارے کے دیدے کی مور کڑی ہے وائس پریزیڈنٹ دا فاما کا انفارمیشن برن دلتا پیدا شو کندہار دا ورے برن دو پدی دی اے جی دی وقت کی 20 مطلب 55 سال دے او کندہار دا کندہار دے حامد کرزئی خدا گور دل تو انفارمیشن رکھو چے کندہار اسی دن کے دے صحیح سنی اسلام خا دا ہو سمپل دا دوبارہ کی انفارمیشن کمپیوٹر بارے کدا شان چستا سو سو پکاری خا زو تو میچ ما تا پکار دے مطلب زوان ما سو شکریہ بارے سے شے دے شکریہ غلط مولی کو خدا گوری کا نا وہی تو خدا نا اور دکھو نا دا خبردار ادھر کا ہاں دا شکریہ بارک زئی دا ایسی انفارمیشن ورکڑی دی 1902 اویا کے پیدا شوی وا سید پر کابل کے او دا ایسی انفارمیشن دی جرنلسٹ دا مطلب دارے وکیل دا ہاں ادا شکریہ بارک زئی او انفارمیشن یو دام دی بس بیا گوری صحیح ہاں ذرا زما جی ہاؤ وی کین ڈاؤن لوڈ لگا مطلب دا ڈاؤن لوڈنگ چل در تخے منورم خود ہی نمگا عام طور بانی اوڑو کے زاند پر یو ویب مطلب یو سافٹ ویئر زاند ڈاؤن لوڈ کو یا سم پر منگا غواڑو جی ز پدی کے یو سافٹ ویئر سرچ کم یا بل تاسو سپکاری تاسو دی دن دا سرچ کولے شی مطلب جو تیم چی ڈاؤن لوڈ ڈاؤن لوڈ فری اسکائپ سیٹ اپ جو تم چیز اسکائپ دا پارا سوری بتاؤ کہ ڈاؤن لوڈ فری اسکائپ سیٹ اپ صحیح نا سمپل میں لوڈ کرتے ہیں کہ اسکائپ دا پارا ماتا سب پکار دے یہ سافٹ ویئر اڑو کہ سافٹ ویئر پکار دے اگر ڈاؤن لوڈ کوم لال بشی فری اسکائپ بول کا دو ادارہ لے اسکائپ سینٹ ددی دا لکھ دے ہاں دا مختلف لنک سے دا درکا اسکائپ سیٹ اپ فری دو دم چم دا میں پکار دے
Skype set up free. Dina pas barashu. Download now ta. Chata barashu. Download now gora. Mungla or kamata jida sidu ata download ka kana. Naga simple lave. Padi pani tasu click ko le shei. Yadi pas jaza wapas be example tamiyo bal link see ko. Wapas be shei. Download Skype setup full.exe. There are some simple devani click com sign. Chikara devani click ku Nakari Tastakana. Download file Skype setup full. Then pass for us, somebody will click ku download. Tasu that check lande convert video free. Devani when I click is a kajidazamunga bull lagade. The PDF damned as amunga. Did the kitas to know that could Skype with da pakarde, messenger pakarde, yahoo pakarde, but the muhtarip link said that there could carry which is the pakari days in a tasuzan the para, download coalition. There are some time chairs of pakarde, simple download, but even a click. نبمری گرمی شوا و دی گرمی تو گورا استادی خیرن جیکٹ تو گورا سدی نوولی سی خبر کو ما ریکارڈنگ روان دی نسو چو خبر دی ڈاؤنلوڈ بانی کلک کئی ٹک ٹک کئیو زینو خاده دی پزی بانی کچری کم خواده کل ڈاؤنلوڈی کرکن دی پزی بانی مونگا دیو بل انتخاب کو اگر دیویشی ڈاؤنلوڈ.com دا یو ویب سائٹ دی ڈاؤنلوڈ.com دی نمونگا چی سو غارو زانده پاره ڈاؤنلوڈ کولی شو سو ڈاؤنلوڈ.com زو تیم چی اویسٹ انٹی وائرس میں بکار دی سیمپل بدی بانی کلک کن سو دا بکار کئی उसका ना जो उसमें मिसाल इंटरनेट डाला लोड करना इंटरनेट फ्लैश डाउन लगी लेने का क्या किन्हीं वजह सब आओ क्या ना दाऊ वाला मौत देखी वहाँ सर पकार दे एंटीवायरस में पकार दे कम एंटीवायरस में पकार दे अवेस्ट नो तादो ये ची अवेस्ट फ्री एंटीवायरस दाखारी डाउनलोड ना उपदेश बनी ची क्लिक के ताते डाउनलोड چنو ستاس پکاری ذرا زم زو تیم چنو بزما ندی پکار رابشو چرتا سٹارٹ ڈاؤنلوڈ تا چرتا براشو سٹارٹ ڈاؤنلوڈ بانی با کلک کو یا ڈاؤنلوڈ ناو بانی دلتا مونگ نا تپوس کی ہوئی دلتا دا فائل سائز دی سمرا دے تا توی چی 109.72 چی کم دستا دا فائل سائز دے گورا دا اپ ڈیٹ انٹی وائرس تے لکا دا عام انٹی وائرس بنسبت سر دا خکار کئی ضرورت ہم چھے ماتے ڈاؤنلوڈ کا براوز تا لارشا اپا براوز کے سیٹ اپ صحیح دا پا سیٹ اپ کے ضرورت ہم چھے لارشا ماں کم دے کی ڈاؤنلوڈ کے ماتے ڈاؤنلوڈ کا پا ڈیسٹاپ باندے یا ماتے ڈاؤنلوڈ کا پا کمپیوٹر کے پا ڈی ڈرائیو کے پا ای ڈرائیو کے چھے کم ضرورت تا سو یاد کئی خبرم کولے چی کچھر بھنگو وارزو تیم چی ماں سے پا ڈسٹاپ باندے سو کا صحیح دمار بس سیمپل رازو تیم چی پا ڈسٹاپ باندے یا زیو تو خواہی ڈسٹاپ پا دے کرا تا دا انٹی وائرس سو کا سیف کا چی سن کلک کما اور دن پا سٹارٹ ڈاؤنلوڈ باندے کلک کما مدا بسوشی ڈاؤنلوڈی مردی سٹارٹ شی صحیح دا اگر دی طریقے سے رداری دی سکی گی ڈاؤنلوڈی کی گی دا مخ کی دا شوی دی خواست دا پاوس کو ما ادرم دا مخ کی نگولا دی طریقے سے رداری سکی ڈاؤنلوڈی کی صحیح دا خمانگ نا اس دا ختمی اگر سوبر سپیڈ سے رداری سکی ڈاؤنلوڈی کی چکر دا کمپلیٹ شی بس زدہ کلوس کن دی دا یہ اوڑو کے سافٹویر پر ڈاؤنلوڈ کوڑو کے سافٹویر چیرہ دے سیدرے سلوریم بی بی خواہ مونگا ورکا چی download.com سمی ورکا download.com ذرا عظم دیزے کے بتا سوئی لکھئی چی سستا سو پکار گی دیزے کے بتا سوئی لکھئی آل سافٹویر پکار دی مائکروسافٹ ونڈوز میکنٹاش سافٹویر وغیرہ وغیرہ زو تم چی ماتا پکار دے سکائپ سیٹ اپ سمی ورکا سکائپ
एंटर कमा स्काइप सेटअप में तो लिखा मात्र एम चमाता स्काइप सेटअप डाउनलोड का उस तो बोले दुनिया लिंक्स बदल दर की गुरा स्काइप सेटअप डाउनलोड कारी द डाउनलोड डॉट कॉम दल तरह शीतासो स्काइप सेटअप था लेकिन इंतजार हो तो कहीं और कारी रहा ना कारी था उसका डाउनलोड स्काइप स्काइपी स्टार्ट डाउनलोड दिन इलावा था सुलान जराशे दे देता उस राशे गुरा हाँ लग यूनिवर्सल क्लाइंट दा डाउनलोड के मोबीकैम मोबीकैम वेबकैम से भी तो वेबकैम ड्राइवर नुम बोलो वर के वाका बच्चों के डाउनलोड बके दिन अलावा कार्ल बटलर फ्री स्काइप कार्ल बटलर प्रोफेशनल फॉर स्काइप प्रीटी स्काइप आई एम लॉक सिक्योरिटी कैम अलर्ट पीपी मोस्ट टूल्स दा मुख्तलिफ किस्म वेबसाइट्स दी दसद पारा मुंगे स्काइप बस सिंपल स्काइप जो तेम ची स्काइप बस राशा दिन पास जो तेम ची स्टार्ट डाउनलोड डाउनलोड खादा बदल लिंक रहा सुधा से हमने देखा क्लोज को डाउनलोड स्काइबी दी स्काइबी रहा है स्काइप पकार देने था पूरे लाइन दाम ने दे सकूँ रहा लाइन लिंक क्यों हो रही वेब कैम फॉल्स के तब खादल तो थोड़ी कम दो टाइम से माता पकार दे सब पकार दे याहो मैसेंजर दम ची माता सब पकार दी यहू मैसेंजर पकार दे पेजने का यहू मैसेंजर यहू मैसेंजर क्यों इकम यो पकार दे दाव को दा दुनिया इधर तो दर्क कर मैसेंजर डाउनलोड कारी मैसेंजर डाउनलोड फ्री नॉट एन एंटीवायरस कारी देता यहू मैसेंजर ये तो दादर का विदा डाउनलोड के निम्बॉस नुम और दे चरत रही पालटाक विंडोज लाइव मैसेंजर फेसबुक मैसेंजर मल्टी याहू मैसेंजर सुपर याहू मैसेंजर दो टाइम चे बदल तमा सारा दायो डाउनलोड का दागो रखकारी याहू मैसेंजर तब राशि और दल तदा दोई चे दुम्र दुम्र कसान उदा टोटल डाउनलोड करे दे पाखिरे हफ्ता के जिकम दे दो लस जरा द्रेस व योलस कसान उदा डाउनलोड करे दे ये तब मुहामख राशि सीरी करी दी स्टार डाउनलोड नाउ पदे बांधे बा क्लिक के वो दीदी तुम्हारा साइज दे जो तेम जमाते पर डेस्कटॉप बांधे डाउनलोड का सेफ कमा और देना पर स्टार डाउनलोड अदा बे मुंगता पर डेस्कटॉप बनी सकी डाउनलोड की क्लियर शो दी तरीके से तासु यो आम सॉफ्टवेयर या चीज तासु पकार भी तासु दा डाउनलोड करे छे बता दो इती ओपन के तो तेम छेना जेने ओपन कुमराशी तासु चेक के पर डेस्कटॉप बने बतासु तो सुविधा प्रोत्वी दाकारी यहू मैसेंजर सही देखा ना सिर्फ लिंक के दर अदर कड़े दे ब्या बेचे गम दे लिंक ना वे ब्या तासो ब्या डाउनलोड का वही खा ना मतलब इंस्टॉलेशन वे दे लिंक ने की मैसेंजर एक्सपर्ट वगैरह वगैरह नो दी तरीके से तासो को ले ही जान लसो के डाउनलोड के सब दे क्लिक को मा डाउनलोड स्काइप इन दारे दर का कर देता स्काइप थैंक यू फॉर डाउनलोडिंग याहू मैसेंजर स्टार्ट डाउनलोड स्काइप तो जरा तुमने स्काइप रहा था डाउनलोड का सब आओ इंशाल्लाह दी जीमेल के कार को हाँ जीमेल अकाउंट पर जोड़ो आओ सरा सरा चिकम दे भी हमको पर यूट्यूब बने कार को स्काइप क्या हाँ ओके जी होना इसके